شعر جی۔ پنج تن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے۔ شاباش ہے۔ میرا سائیں، پنج تن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے، اوہدے دکھ دا ضامن محشر تائیں لجپال شبیر ہو ویندا ہے۔ واہ، واہ، کیا بات۔ اللہ پاک دا ویکھ انعام عاطف، انج کرم اخیر ہو ویندا ہے۔ 14 طبق وی روشن دنیا تے، بندہ کامل پیر ہو ویندا ہے۔ واہ، کیا بات۔ بہت مہربانی۔ عاقب بھائی، سجناں دی آمد وطناں تے سنی ہے، ولسیندیاں آ گئے آں۔ واہ، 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 بہت۔ سجناں دی آمد وطناں تے سنی ہے، ولسیندیاں آ گئے آں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے آں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے آں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جنب نال جنبیندیاں آ گئے آں۔ واہ جی واہ۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جنب نال جنب نال جنبیندیاں آ گئے آں۔ بہت اچھے۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھیکڑی زیارت کرنی ہا، کیا واہ بھائی واہ۔ تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ سائیں، جیندے لاہر بت اچ ون غرضوں میں اپنے ساہ گھت چھوڑے۔ واہ۔ کجھ رلک پیا تاں واہ قسمت، اسے سر توں راہ گھت چھوڑے۔ واہ جی واہ، رلک پیا۔ کجھ رلک پیا تاں واہ قسمت۔ واہ قسمت، اسے سر توں راہ گھت چھوڑے۔ سپاں وانگوں فطرت آلیاں دے گل جان کے پھاہ گھت چھوڑے۔ سارے جگ اچ عاطف اجڑن دے سنجی غربت گاہ۔ ہک دو بولیاں۔ جی۔ اکھیں انج بے دھڑتھیاں رنیاں، رواون آلے آپ رو پئے۔ اکھیں انج بے دھڑتھیاں رنیاں، رواون آلے آپ رو پئے۔ بہت مہربانی۔ سائیں، انج یاد آیوں پھلاں نوں پروندیاں، جو ہاں وچ سوئی چبھ گئی۔ واہ، واہ۔ انج یاد آیوں پھلاں نوں پروندیاں، تے ہاں وچ سوئی چبھ گئی۔ کیوں تریڈ کرینے نال اساڈے، اکھیاں دا آڈھیا آ ونج۔ واہ۔ واہ جی واہ۔ اکھیاں دا آڈھیا آ ونج۔ اکا دیس تے کلیاں نہیں نبھدی، ڈھل گھت نہیں واڈھیا آ ونج۔ واہ۔ بہوں دل کرلاندا ہے عاطف دا، جب بیلیا ڈاڈھیا آ ونج۔ ودا بت جلسیندا ہے ہسڑاں وچ، میری روح دے گاڈھیا آ ونج۔ لگدا ہے ڈاڈھیا۔ کیا بات۔ بہت اچھا۔ سٹ نہیں اسانوں توں ردیاں دے وانگوں۔ اچھا۔ اکھیاں چ پانی ہے ندیاں دے وانگوں۔ واہ۔ عاطف نوں تیرے وچھوڑے دی سونہہ ہے، جو لحظہ وی لگدا ہے صدیاں دے وانگوں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ آخری شعر۔ واہ جی واہ۔ منی بیٹھاں ڈھول شرینیاں میں، تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ اچھا۔ منی بیٹھاں ڈھول شرینیاں میں، تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ ان گین پتاسے تھیں دے وچ، گھروں چار چفیر ونڈیساں۔ واہ۔ اس عید تے ملن جے آ گیو تاں، کئی شکر دے سیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ یہ عاطف بھائی نے تلے تہہ خانے چ اک بند پڑھیا۔